اے مولا علی فرمایا تسی کیویں کہندے ہو صحابہ دے بارے گل پوچھا امام حسین نے جواب مولا علی دیتا میں کہا جی دسو حضور دے سامنے کسی آواز اچھی کی تھی فرمایا لا یتنازعون عندهم الحدیث صحابہ کدی ایک دوسرے نہ بھی اچھی گل نہیں سی کی تھی جدو حضور بیٹھے جنا سارا مال رسول اللہ نو دے دیتا ہوئے تے 2 سال تے 3 مہینے جڑی تنخواہ لئی ہوئے وہ بھی صدیق اکبر واپس دیتی ہوئے اور پیالہ بھی واپس دیتا ہوئے بیت المال دا تے کمبل بھی واپس دیتا ہوئے تے اونٹنی بھی بیت المال دی دیتی واپس ہوئے انہاں حضور دی بیٹی دا مال کھا جانا سی گل اتنی ہے بس کائنات جب یہ سارا مال گیا نا حضرت عمر کو آپ نے اپنے بیٹے نو فرمایا سی فلانی زمین بیچ دینی تنخواہ ساری واپس کر دینی جب ساری چیزاں گئی حضرت عمر رو پیسان فرمایا صدیق تسی تے جا رہے ہو کم بڑا اوکھا کر کے جا رہے ہو یہ بعد کنے پیالے واپس